انہاں دی روح نو ایصال ثواب کرن واسطے سالانہ ختم پاک دی پاک محفل دے اندر حاضر ہاں۔ دعا فرماؤ اللہ رب العزت انہاں نو جنت الفردوس وچ اعلی مقام عطا فرمائے۔ انہاں دیاں انہاں بیٹیاں نو، بچیاں نو، بچیاں نو انہاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اذا مات الانسان انقطع عنه عمله الا من ثلاثه، جدو بندہ اس دنیا تو چلا جائے او دے اعمال دا سلسلہ ختم ہو جاتا ہے۔ ہاں حضور فرماندے نے ترے عمل ایو جن جڑے مرن تو بعد بھی مرن والے واسطے جاری رہندے، باقی رہندے، ختم نہیں ہوندے۔ الا من صدقۃ جاریۃ، پہلا صدقہ جاریہ، کوئی ایسا نیک کم کر کے دنیا تو گیا ہے، چلا تے گیا ہے، پر ادا وہ کم قیامت دی صبح تک قبر دے اندر او دی ٹھنڈک دا سامان بن جائے۔ او علم ينتفع به، ایسا علم چھوڑ کے گیا ہے جدے تو لوگ نفع حاصل کردے نے، لوگ اودے علم تو نفع حاصل کرن گے، رب اس علم دیاں برکتاں مرن والے نو قبر وچ عطا فرمائے۔ تیسری چیز اور آخری چیز جس دی بدولت تسی تے جمع، حضور نے فرمایا او ولد صالح یدعو لہ، او کما قال، فرمایا ایسی نیک اولاد چھڈ کے جائے، دھیے پتر نیک اولاد جیڑی مرن تو بعد اپنے والدین نو اپنیاں دعاواں دے اندر یاد رکھ دیئے، اللہ اس اولاد دی دعاواں دا ثواب بھی والدین نو قبر وچ عطا فرمائے۔ انہاں نے اج ایک سال گزرن تو بعد اپنے والد مرحوم و مغفور انہاں دی یاد دے اندر محفل سجا کے اس گل دا اعلان کیتا ہے کہ اسیں انہاں دی تربیت دی وجہ نال اج حضور دے ذکر دی بزم سجا کے ادا ثواب انہاں دی خدمت وچ پیش کر رہے ہیں، تاکہ اللہ رب العزت انہاں دی اتے راضی ہو جائے اور حضور علیہ الصلوۃ والسلام دی نگاہ رحمت و شفقت و شفاعت انہاں نصیب ہو جائے۔ گرمی بھی ہے تے وقت بھی نہ اگلا ہے نہ پچھلا، اثر دا ٹائم نزدیک ہے، تو میں چند ایک معروضات آپ دے سامنے تمید جڑی ہونی ہے گلاں ہو گئیاں، ہن چند ایک گلاں جڑی میں آیت پڑھی او دے مطابق آپ دی خدمت ہی رکھن لگا، پوری توجہ میرے ال رکھنی ہے، گل چنگی لگے تو سبحان اللہ آکھنا، او دے واسطے گرمی دا شکوہ نہیں کرنا، چنگی لگے سبحان اللہ آکھنی، قرآن پاک دی آیت کو پسند آوے، کوئی شعر پسند آوے شعر بھی سناواں گا، او پسند آوے سبحان اللہ بھی وچ آکھنی، او دا بھی ثواب اللہ مرن والے نو قبر وچ عطا فرمائے گا۔ ایک واری ایصال ثواب دی نیت تے سارے سبحان اللہ آکھو۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا یوم ینفع الصادقین صدقہم، قیامت دا دن ہوئے گا، اللہ فرماندا ہے اس دیاڑے سچ بولن والےاں نو سچ بولنا نفع دے گا۔ جڑے سچ بول دے نو بولو، سچ بولن والےاں نو سچ قیامت والے دیاڑے نفع دے۔ کس انداز دے اندر فرمایا جنات تجری من تحتها الانہار، ایک تے اللہ انہاں جنت عطا فرمائے گا جدے تھلے نہراں وگدیاں، میوے والیاں نعمت والیاں جنتاں اللہ انہاں عطا فرمائے گا سچیاں جڑے سچ بولدے۔ اور دوسرا اللہ فرماندا رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ انہاں تے راضی ہوئے گا اور وہ اپنے رب تے راضی ہو جان گے۔ ذالک الفوز العظیم، اللہ فرماندا ہے انہوں نکی کامیابی نہ سمجھے آئے، سچیاں مبارک ہوئے، اللہ انہوں بہت بڑی کامیابی نال سرفراز فرما دیتا ہے۔ اس آیہ کریمہ دے تفسیر دے اندر اور اس دی شان دے اندر رئیس المتکلمین امام المفسرین حضرت امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ، آپ نے تفسیر کبیر دے اندر ایک بڑا خوبصورت واقعہ ذکر کیتا ہے، اور اس واقعہ دے نال ہی میں اپنی گفتگو نو چلا کے اختتام دی طرف لے کے جاواں گا۔ امام راضی فرماتے ہیں کہ حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر ایک شخص حاضر ہویا، عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کلمہ پڑھنا چاہنا، بول دے رہو کچھ نہیں ہوندا، میں کلمہ پڑھنا چاہنا۔ حضور نے فرمایا
فاستبقوا الخیرات، نیکی دے کام میں جلدی کرنی چاہیے. یہ کیڑی تاخیر کرن والی گل ہے؟ یہ کوئی لیٹ کرن والی تے گل نہیں. تو کلمہ پڑھ تے مسلمان ہو جا، میرا غلام بن جا، اللہ دا نیک تے برگزیدہ بندہ بن جا، فرما بردار ہو جا، بتاں دی پوجا چھڑ دے. آدھا ارادہ سے میرا ہے، کلمہ پڑھن دا پروگرام بھی بن گیا ہے، پر میریاں کچھ شرطاں، میں انہاں شرطاں دے مطابق کلمہ پڑھنا چاہنا. حضور علیہ السلام نے فرمایا 10 کی شرط ہے؟ کیڑی شرط رکھ کے کلمہ پڑھنا چاہنا ہے؟ آکھدا سونیا میریاں 4 شرطاں نے. حضور فرمایا کیڑیاں؟ آدھا میرے اندر 4 گناہ نے. توجہ کرنا، میں شراب بھی پینا تو میں سنیا کلمہ پڑھ لیے تو شراب چھڑنی پوندی. میں زنا بھی کردا معاذ اللہ تے کلمہ پڑھ لیے زنا چھڑنا پوندا ہے. میں چوری کردا کلمہ پڑھ لیے چوری چھڑنی پوندی ہے. میں جھوٹ بھی بولدا تے کلمہ پڑھ لیے تے جھوٹ بھی چھڑنا پہ جاندا ہے. سونیا کلمہ بھی پڑھنا ہے، یہ 4 گناہ بھی نہیں چھڑنے. ہن بارگاہ کیڈی عظیم ہے تے کیڈی جرت اور جسارت پہ کردا ہے. صحابہ کرام کول موجود نے، حضور والوں بھی ویکھدے نے، اس بندے والوں بھی ویکھدے نے. تیرے میرے جیسا کوئی مزاج رکھن والا بندہ ہوئے نا، ہو سکتا ہے فوراً غصہ کر جائے، غصے دے اندر آ جائے، لیکن میں قربان جاواں جہانہ دا رحمت بن کے آن والا ہو نبی حضور علیہ السلام دے سامنے اتنی بڑی جسارت کرن والا بندہ تے گناہ، اور وہ ایسے گناہ جڑے کبیرہ اور حرام ترین گناہ نے، انہاں دی اجازت دا سوال کلمے دے نال مشروط پیا کردا ہے. چاہیے تے اسی کہ حضور علیہ السلام ناراضگی دا اظہار فرماندے اور اپنی بارگاہ چ اٹھا دیندے. نا وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعا اکثر، کوئی لاؤ مثال ایسی، شرافت ہو تو ایسی ہو. حضور علیہ السلام نے اس گل تو غصہ نہیں فرمایا. حضور نے مسکرا کے فرمایا جے تو سودے تے ایمان قبول کرنا چاہنا ہے نا، جے تو شرطاں تے ایمان لیونا چاہنا ہے نا، پھر تو میرے نال سودا کر، میں تیرے نال سودا کردا. انہاں 4 دے وچوں 3 دی میں اجازت دے رہا واں، ایک چوتھا کم تو چھڑ دے. بندہ ویکھ کے حیران بھی ہویا، تھوڑا جہا خوش بھی ہویا. صحابہ کرام دے دل وچ خیال آیا، حضور فرمان کے شراب چھڑ دے بڑی نجاست ہے، حضور فرمان کے زنا چھوڑ دے بڑی غلاظت ہے، حضور فرمان کے چوری چھوڑ دے بڑا گناہ ہے. لیکن قربان جاواں غیب دان نبی دی شان عظمت تو، شان رفت تو، اور حضور دی اس انداز کریمی تو، حضور نے فرمایا جھوٹ تو چھڑ دے، باقی دی ذمہ داری میں لے لینا وا، میں جانا میرا رب جانے، تیرے معاملات بخشوانا محمد عربی دا کام. ایک جھوٹ چھڑ دے. صحابہ کرام حیران، بھئی حضور نے شراب دی اجازت نو گویا دے چھڑی، حضور نے انہوں باز اللہ برائی دی اجازت دے چھڑی، حضور نے انہوں جھوٹ تو صرف روکیا ہے. امام راضی فرماندے نے حضور نے اس شرط تے انہوں کلمہ پڑھایا، مسلمان کیتا. کلمہ پڑھن تو بعد توجہ چاہنا، بات بڑے خوبصورت ماحول جا رہی ہے. حضور دے کولو کلمہ پڑھ کے حاضری دے کے کچھ دیر تو بعد جدو اٹھیا نا، ارادہ بنایا اپنے مے خانے دے اندر جا کے، شراب دے اندر جا کے، شراب خانے دے اندر جا کے بھی میں جا کے کچھ شراب دا گھٹ لا لواں. صرف جھوٹ دی میں حضور علیہ السلام نے پابندی لگائی ہے، شراب دا تو گھٹ میں لا ہی سکدا. جویں شراب خانے چاہے توجہ کریں، جویں شراب دا ٹکڑ کھولیا نا تے پین دا ارادہ بنایا، دل وچ خیال آیا بھئی ہن تے میں حضور کول جانا ہی جانا ہے. پہلے تو میں کلمہ نہیں سی پڑھیا، جدو واپس حضور کول گیا شراب پی کے تے حضور نے پوچھ لیا شراب پیتی آ کہ نہیں پیتی، تے جے میں اتھے آکھا میں شراب کوئی نہیں پیتی جھوٹ بن جائے گا تے حضور نال کیتے ہوئے وعدے وچ خلاف ورزی ہو جائے گی. جے میں آکھا جی میں پی کے آیا تے انہاں پاک لوگاں دی محفل وچ میں پلیت کم بہ کے کر کے جا کیویں سکنا وا. توڑی شراب دی بوتل اتھو نکلیا تے چوری دے ارادے دے نال جدو آیا نا تے چوری کرن لگا. پھر دل وچ خیال آیا کہ حضور نے پوچھ لیا چوری تے نہیں کی تھی، جھوٹ تے بولنا کوئی نہیں، سچ بولنا تے محفل وچ بان جوگا کوئی نہیں. چوری تو بھی توبہ کر کے جدو اپنے گناہ دی تکمیل دے ارادے دے نال کسی گھر دے اندر داخل ہویا نا تے دل وچ خیال آیا کہ حضور نے پوچھ لیا کدے گناہ تے نہیں کر کے آیا، کدے منہ تے کالا نہیں نہ کر کے آیا. جھوٹ بولن دی اجازت کوئی نہیں، ناپاک کم کر کے پاک تھا تے بہ نہیں سکدا. اجے 24 گھنٹے گزرے نہیں حضور نے اکلا جھوٹ چھڑوا کے دنیا دے ہر گناہ تو نو توبہ طیب کروا چھڑیا.
ایک جھوٹ چھڑیا گویا ساریاں برائیاں ساریاں بیماریاں دی جڑ اس دا نام جھوٹ ہے. جھوٹ چھڑیا اللہ نے شراب تو بھی بچا لیا, اللہ نے زنا تو بھی بچا لیا, اللہ نے چوری تو بھی بچا لیا. اجے 24 گھنٹے نہیں گزرے پھر انہی قدمہ دے نال دوڑیا دوڑیا حضور دی بارگاہ وچ حاضر ہو گیا. ہن ہے ذوق سلامت میں لے جاواں ذرا حضور دی بارگاہ وچ. حضور علیہ السلام دی پاک بارگاہ دے اندر حاضر ہو گیا, نظراں جھکا کے حضور دے سامنے کھڑا ہو گیا ہے, ٹک ٹکی لگا کے حضور نو ویکھی جا رہا ہے, ویکھی جا رہا ہے. گویا منظر کی بن رہا ہے, کی اعلان کردہ ہوئے گا, در تے کھڑا غلام بڑی دیر ہو گئی, در تے کھڑا غلام بڑی دیر ہو گئی, بھر دو میرا بھی جام بڑی دیر ہو گئی, ترتے کھڑا غلام بڑی دیر. حضور دے سامنے آ کے کھڑا ہو گیا, ٹک ٹکی لگا کے ٹک ٹکی لگا کے حضور والو ویدا ہے, نظرہ جھکا کے اکھاں چوں آنسو آ کے کدی حضور والو ویکھدا ہے, کدی اپنے والو ویکھدا ہے, کدی صحابہ کرام والو. سارے صحابہ کرام پوچھدے نے کی ہوئی کی پیا ویکھنا ہے, سارے صحابہ وال متوجہ ہو کے اعلان پیا کردا, میرے بیلیو میرے سنگیو میں تے اس مدینے والے دی نظر دا کمال پیا ویکھنا وا, میں تے دی نگاہ نبوت دا فیض پیا ویکھنا وا. انہیں میرے کولو ایک گناہ دی توبہ کروائی ہے, ایک گناہ چھڈن دی برکت دے نال رب نے سارے گناہاں تو مینوں پاک فرما چھڑیا. حضور والو ویکھی جا رہا ہے. حضور نے فرمایا کی گل کی پیا ویکھنا غلاماں, عرض کردا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہاڈی نگاہ نبوت تو قربان جاواں, تہاڈے فیصلے تو صدقے تے واری جاواں. تسی سچ اختیار کرن دا حکم ارشاد فرمائے, جھوٹ چھوڑن دا حکم دیتا ہے. اللہ نے جھوٹ دی نحوست تو بچا کے سچ دی برکت دا صدقہ ہے مینوں نمازی بھی بنا چھڑیا ہے, مینوں شراب تو بھی دور کر دیتا ہے, چوری تو بھی دور کر چھڑیا ہے. ہن تے ہر پاسے یا رب دا ذکر نظر آ رہا ہے یا مدینے والے دی محبت دل وچ موجود نظر آ رہی ہے. تائیں تے سلطان العارفین میرے پیر باہو رحمت اللہ تعالی علیہ آپ نے قلم اٹھایا تے قلم توڑ کے رکھ چھڑے نے, آپ نے فرمایا ثابت صدق تے قدم اگیرے تے تائیوں رب لبھیوے ذکر اللہ دا تے پیا ہر دم پڑھی وے
तिना दा बाहू ओए कबर जिना दी जीवे حضرت عبداللہ ابن عمر عمر نہیں عمر عین میم را اگے واو آ جاوے تے عمر پڑھیا جائے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ توجہ کریں گل سچ تے ہو رہی ہے میں حضور دی بارگاہ چ لے کے جانا چاہنا حضور دے صحابی نے ابو داؤد شریف دے اندر نسائی دے اندر دیگر کتب دے اندر ترمذی دے اندر حدیث موجود ہے انہاں دا ایک معمول بن گیا توجہ کریں بڑی خوبصورت ہے انہاں دا معمول بن گیا کہ حضور علیہ السلام نے جو گل کرنی انہوں نے لکھ لی پتہ نہیں کیوں جی گل سننا پسند کر دے ہو آپ پیچھے بچے نا گلاں بھی کر دے نستے نے بھی ذرا سمجھاؤ حدیث پڑھی جا رہی ہو سنی جا رہی ہو تے ذرا توجہ پوری رکھی دی ایک باری سارے سبحان اللہ کو حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ڈیوٹی کی ہے حضور دی زبان اقدس جو جیڑا جملہ نکلنا ہے لفظ نکلنا ہے کلمہ نکلنا ہے حرف نکلنا ہے انہوں نے بہ کے لکھنا ہے میں قربان جاواں ایڈی خوبصورت ڈیوٹی ہے ایڈا خوبصورت کام ہے اے او گلاں لکھیاں جا رہی ہیں جنہ گلاں دیاں قسماں تے جنہ گلاں دیاں گواہیاں اللہ نے قرآن وچ عطا فرمائیاں وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى میرا محبوب اپنی مرضی نال نہیں بولدا اپنی خواہش نال نہیں بولدا اودوں ہی بولدا جدوں قادر مطلق دی طرف حکم ارشاد ہو جائے حضرت عبداللہ ابن عمر لکھ دے رہے وقت گزردا رہا گھڑیاں دن ہفتے مہینے ہی تبدیل ہوندے گئے مہینے سالاں وچ کئی سال حضور دیاں گلاں لکھیاں کئی دن حضور دیاں گلاں لکھ دے رہے ایک دن کسی صحابی نے یہ گل کیتی اے عبداللہ تو حضور دی ہر گل نہ لکھیا کر کیونکہ کیفیت مختلف ہوندی ہے یار دی کدی پیار دے اندر کدی حضور دی طبیعت جلال بھی آ جاندا ہے کدی حضور کوئی حکم ارشاد فرما رہے ہوندے کدی کوئی رنگ ہوندا ہے کدی کوئی روپ ہوندا ہے کدی کوئی انداز ہوندا ہے ہر گل نہ لکھیا کر کوئی گل لکھیا کر ہر گل نہ لکھیا کر عبداللہ ابن عمر نے جدوں یہ گل سنی نا میں نے کسی ڈک چھڑیا لکھنا تے چھڑ دیتا پر اندر بے سوادی بن گئی یار دیاں گلاں لکھنیاں سننیاں پھر لکھنیاں یہ گل یاد رکھو گل کوئی پکی یاد کرنی ہوئے ہمیشہ ذہن وچ پاؤنی ہوئے ساری زندگی انہوں پلے بننا ہوئے نا انہوں پہلے سنو کتاب تے لکھی ہوئی ادو ویکھ کے اپنے آل لوٹ کرو جیڑی شے اپنیاں نظراں دے وچوں گزار کے قلم دی روح گزار دیتی جائے نا وہ ساری زندگی یاد راندی ہے میں نہیں یادا اس گل دی قسم اللہ نے قرآن چکی نون والقلم وما یسطر اللہ نے قلم دی قسم اٹھائی اور حضور علیہ السلام نے جو پہلی وحی آئی نا تو حضور نے حضرت شرحبیل بن حسنہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے حکم دیتا سی کہ ایک گلاں لکھو جڑیاں اللہ دی طرف آ گئی اس تو ثابت یہ ہوندا ہے کہ جیڑی گل یاد کرنی ہوے مضبوطی چ پاونی ہوے اونوں لکھ لو لکھی ہوئی گل ہمیشہ واسطے بندے دے دماغ وچ یاد ہو جاندی انہاں نے حضور دیاں گلاں لکھنیاں شروع کر دتیاں وقت گزردا رہا کسی نے ڈک چھڑیا لکھنیاں چھڑ دتیاں پر اندر بے سوادی بن گئی ہن حضور تے پھر جانی جان حضور تے اندر دیاں کیفیتاں سمجھدے نے حضور علیہ السلام نے فرمایا اے عبداللہ کی گل ہے میں ویکھدا تو کچھ دنوں تو پریشان ہے کیڈا کریم نبی ہے کیڈا رؤوف نبی ہے کیڈا مہربان نبی ہے حضور علیہ السلام نے فرمایا عبداللہ کی گل ہے پریشان کیوں ہے عرض کیتی حضور میں تہاڈیاں گلاں لکھدا ہوندا سا حضور نے فرمایا بالکل لکھدا ہوندا سا کی بنے کیوں نہیں لکھدا عرض کیتی حضور فلاں بندے نے اے گل کر کے ڈک چھڑیا ہے کہ حضور دی کیفیت مختلف ہوندی ہے کدی جلال وچ کدی جمال وچ کدی رنگ پیار دا ہے کدی تھوڑا جہا حضور غصہ بھی فرما دیندے نے کدی کوئی حکم کدی کوئی انداز کدی کوئی رنگ ہوندا ہے ہر گل نہ لکھیا کر حضور نے جدوں اے جملے سنے نا حضور دے رخ زیبا دے اوتے نا جلال آ گیا سرخی آ گئی حضور علیہ السلام نے 3 مرتبہ فرمایا اکتب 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 حضور نے فرمایا تو لکھیا کر کیوں
حضور نے اے زبان اقدس پکڑی اور پکڑ کے ارشاد فرمایا میرے صحابہ سن لو اس زبان چو جدوں بھی نکلدا ہے حق ہی نکلدا ہے، حق تو علاوہ اس زبان چو گل نکلدی سچ ہی نکلدا ہے، حق ہی نکلدا ہے تے جدو حق اور سچ ہی نکلدا ہے نا پھر لکھن وچ آر نہ محسوس کریا کرو، لکھیا کرو۔ سونیا ایڈی گارنٹی، ایڈی ضمانت اور ایڈی پختگی کہ اس زبان چو حق تو علاوہ نکلدا ہی کوئی نہیں۔ حضور فرمایا ایک گارنٹی جے تے میں اپنے کولو دیواں نا پھر تے کو رد و بدل تسی کرو تے سوچو ایک گارنٹی میں نہیں دیتی، رب ذوالجلال نے قرآن وچ آپ عطا فرما چھڈی۔ اور ایک باری سارے سبحان اللہ کو تو میں رب دا قرآن پڑھنا ہے، ایک باری سارے بولو نا۔ رب العالمین ارشاد فرمایا وما ينطق عن الهوى ان هو الا وحی ترجمہ کیویں بنے گا؟ ترجمہ بن جائے گا کہ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، سونا یو جیا جگ وچوں لبدا ہی نہیں، دل نبی دے نظارے کولو رجدا ہی نہیں، سونا یو جیا جگ وچوں لبدا۔ رب العالمین نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، اے ایمان والو اللہ کولو ڈرو، سچے لوگاں دی صحبت دے اندر آ جاؤ، سچیاں دے نال پیار کر لو، سچیاں دے نال پیار کر لو۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب فرما رہا سچیاں دے نال پیار کرو۔ سچے کون نے؟ سچیاں دی صحبت دے اندر آ جائیے، ملے گا کی؟ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کائنات دے لوگو اج دنیا دے وچ رہ کے تسی جدے نال پیار کر دے ہووگے، جدے نال محبت کر دے ہووگے، جدی صحبت دے اندر جا کے بیٹھ دے ہووگے، کل قیامت والے دن رب او دی صحبت توانو عطا فرمائے گا، او دی سنگت توانو عطا فرمائے گا۔ اگر نیک بندے دی صحبت دے اندر بندہ بیٹھ جائے، سچے بندے دی صحبت دے اندر چلا جائے، رب دنیا وچ بھی رسوا تے شرمندہ نہیں جے ہون دیندا، قیامت والے دن بھی شرمندہ نہیں ہون دیندا، کیونکہ میرے خالق دا وعدہ ہے الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین۔ سلطان العارفین آپ نے فرمایا نال کسنگی سنگ نہ کریے تے اصل نو لاج نہ لائیے۔ پت ہسنا تھی دے پاوے چلواں دودھ پیائیے،
मिठे ना थींदे भावें सहमना खड़ पाए संगी कदी कुसंग ना कर दे बाहू ते भावें तोड़ मके ले जाइए मालिक बिन दीनार रहमतुल्लाहि ताला अलैहि अल्लाह दा बड़ा बरगुज़ीदा बंदा है, बड़े नेक बंदे ने। एक मजमे दे अंदर इज्तिमा दे अंदर खिताब फरमा रहे ने। खिताब फरमांदियां हजरत मालिक बिन दीनार रहमतुल्लाहि ताला अलैहि आपने फरमाया, लोगो सच बंदे नू अग विच साड़दा नहीं जे, सच बंदे नू पानी विच डबोंदा नहीं जे, सच बंदे नू जलीलो रुसवा नहीं जे करदा। एक आदमी जेड़ा रब नू ना मनण वाला, दैरिया मजहब रखण वाला बंदा है, रब दी तौहीद दा इनकार करन वाला बंदा खड़ा हो गया। कहण लगा तुसां बड़ा वड्डा दावा कीता है, जेड़ा बंदा सच बोलदा है ओनू अग नहीं साड़दी, जेड़ा बंदा सच बोलदा है ओनू पानी गरक नहीं करदा, डबोंदा नहीं। आपने फरमाया मैं वादा करना वा जेड़ा सच्चा बंदा है ओनू अग नहीं साड़ेगी, ओनू पानी नहीं तबाह बर्बाद करेगा। उन्हें क्या अग रोशन की जाए, अग के अंदर दाखिल हो जाइए, पता चल जाएगा सच्चा कौन है झूठा कौन है। अग रोशन कर दी गई है, अग दे बांबड़ पे मचदे ने। जदों अग दे बांबड़ मचने शुरू हो गए ने, हजरत मालिक बिन दीनार ने फरमाया पहले तू जाना है या मैं पहले जावां? कहने लगा तुसी पहले जाओ। जदों मालिक बिन दीनार ने अग दे अंदर कदम रखिया है, बड़ी चलाकी दे नाल तेजी दे नाल आप दा दामन पकड़ लिया ते अग दे विचों पार हो गया। ना मालिक बिन दीनार दा जिस्म सड़िया है, ना उस पादरी दा जिस्म सड़िया है। फिर वापस आ गए ने, दोबारा गुजरे ने, जिस्म दोनों दे बच गए ने। हजरत मालिक बिन दीनार ने रब दी बारगाह विच अर्ज कीती है, मौला मैं ते तेनू मनण वाला, तेरे आखिरी नबी नू मनण वाला, ए तेरी तौहीद दा मुनकर, तेरे महबूब दी रिसालत दा मुनकर है, ते आखिरत दे दिन दा मुनकर है। या मैनू साड़ या इनू साड़, दुनिया तमाशा वेखदी है। मालिक बिन दीनार ने रब दी बारगाह विच अर्ज कीती है, मौला माजरा की है, किस्सा की है, गल खुलदी क्यों नहीं? गैब चो आवाज आई, मालिक जरा इनू आखना तेरा दामन छुड़ा के अग दे विच कदम रख के विखावे, मैं जाना ए जाने। ए हुण तेरा दामन पकड़ के जदों अग दे विच आंदा है, मैं एदी गद्दारी वेखा या मुहम्मद दे नाल तेरी यारी वेखा, मैं एदी इनकार नू वेखा या तेरे प्यार नू वेखा। हुण ए तेरा दामन छुड़ा के पैर रखे, मैनू साड़ के फना कर देंगा। मुस्तफा करीम दा गुलाम जनाब मालिक बिन दीनार ने फरमाया, मेरा दामन छुड़ा के अग दे विच जाके ते विखा दे। पसीनिया नाल शराबूर हो गया, हाथ बन के अर्ज करदा, हुजूर वाला गलती हो गई, माफ कर दियो, माफ कर दियो। तुसी भी सच्चे, तुहाडा नबी भी सच्चा, तुहाडा खुदा भी सच्चा। ताई तो फिर असी आखदे होंदे आ कि चंगिया चंगिया नाल ला लो यारियां, सच्चिया सच्चिया नाल ला लो यारियां, चंगिया चंगिया नाल। कुछ नहीं होंदा, कसम तरोड़ लवो, कफारा जाने मैं जाना। अगर करो कोई पाबंदी लवा के आया ओदी मजबूरी है, वरना पंजाबी दा कलाम है, तुहानू भी आउंदा मैनू भी आउंदा, सारे बजक जुबान पढ़ो। चंगिया चंगिया नाल ला लो यारियां,
سچیاں سچیاں نال لالو انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا چنگیا چنگیا نال لالو یاریاں سچیاں سچیاں نال تھکتے نہیں گئے بس کریے حضرت معروف کرخی رحمت اللہ تعالی میں گل مکان والی پاسے آ رہے حضرت معروف کرخی بغداد دے بہت بڑے بزرگ اللہ دے نیک بندے گزرے توجہ کرو آپ دی بارگاہ وچ لوگ حاضر ہوئے عرض کی تھی حضور والا دعا فرماؤ کتنے دن ہو گئے نے بارش کوئی نہیں قحط پہ گیا ہے جانور پیاسے پہ مردے نے فصلہ تباہ ہو گئی نے کوئی شے نہیں آپ دعا فرما دیو اللہ دے نیک بندے ہو تواڈے ہاتھ اٹھ جان گے دعا واسطے کہ اللہ تعالیٰ انہاں نو شرف قبولیت عطا فرمائے گا توجہ حضرت معروف کرخی رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا میں بھی دعا کر دیاں گا کوئی گل نہیں لیکن میرا دل نہیں پیا کردا بھی اے جڑا باہر دکاندار بیٹھا ہے نا میری خانقاہ دے باہر اج میرا دل ہے تسی سارے بن جڑ کے او دے کول جاؤ تے اونوں آکھو دعا کر اللہ بارش پاوے ہے نا گل عجیب وقت دا اتنا بڑا عالم بھی ہے مفتی بھی ہے شیخ بھی ہے بزرگ بھی ہے ولایت دا بے تاج بادشاہ بھی ہے تے دنیا دی مانتا بھی ہے پیار بھی ہے لوگ آس امید لے کے آئے نے چلو ہوندا ہے نا بندہ کسی اور ولی دے بوئے تے بھیجدا ہے کسی اور عالم دے دروازے تے ٹردا ہے بندہ سوال پوچھن جاوے عالم کولو مفتی کولو تے او آکھے بھی جا کے فلانے کسائی کولو سوال دا جواب پوچھ لے یا فلانے میڈیکل سٹور والے کولو جا کے پوچھ لے بھی گل تے حیرانگی والی بھی لوگ عرض کرتے نے حضور اسی تہاڈی نیکی شہرت سن کے ولایت دا ڈنکا وجدا ہے او ویکھ کے تہاڈی نیکی اور پاک دامنی دی وجہ تو سچائی دی وجہ تو آئے ہاں تے تسی دعا کرو گے اللہ میہ پائے گا تے تسی او ساڈے ورگے ہی دکاندار ہے پھر ایک دوجے دا حسد بھی تے ہوندا ہے حسد بھی تے کیتا جاندا ہے نا بندے کولو برداشت نہیں ہوندا کہ اے جڑا ادے کولے کمال کیوں ہے میرا رشتہ دار ہے میرا پتریر ہے میرا مسیر ہے میرا برادری دا ہے میرے پنڈ دا ہے میرے شہر دا ہے اینو ایڈا کمال تے رتبہ مل گیا تے میں جناب والا ادے نال دی دا کلاس فیلو ادے پنڈ دا ہے دا رشتہ دار تے میں اوتھوں دا اوتھے ہی رہ گیا حسد دی وجہ تو حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا حسد نیکیاں نہیں کھاندا جویں سکی لکڑی اگ کھاندی اگ جویں سکی لکڑی کھاندی نا فرمایا حسد نیکیاں نہیں کھاندا ہن حسد کینو آدن حسد آدن بھی کسی بندے کول کوئی نعمت ویکھی نا سڑ گیا پج گیا آکھیا بھئی کاش ادے کولو اے نعمت ختم ہو جائے تے اے نعمت میں لب جائے نا ادے کولو مک جائے اے حرام ہے ناجائز ہے تے دے مقابلے چ رش کے اللہ دی بارگاہ چ عرض کیتی سونے اینو دتی تیری عطا وچ کیڑی کمی ہونی مینوں وی عطا فرما تے او دے کولو جلے گا حسد کرے گا پیر سید نصیر الدین نصیر رحمت اللہ تعالی علیہ آپ دا ایک شعر یاد آ گیا آپ اس موقع تے فرماندے ہوندے سن کہ بھونکنے پر کتوں کو چار غم اکساتے رہے بھونکنے پر کتوں کو چار غم اکساتے رہے ایک چاند پھر روشن پھر حسین پھر اتنا بلند بھی ہے چند اتوں چمکدا پیا ہے سوڑا بھی ہے بھی اونچا ہاتھ تھپڑدا نہیں پیا اوتھے اودے جوگی روشنی بھی ساڈے کول نہیں یعنی یہ حسد دی بیماری ہے بھی اودے مقابلے تے اپڑنا کوئی نہ تے تھلو بیٹھ کے اودیاں لتاں چھکن دی کوشش کرنی حسد تو بچو حضور علیہ الصلوۃ والسلام نے حسد نو گناہ کبیرہ ارشاد فرمایا کبیرہ گناہ حضور نے فرمایا حسد تو بچو ایاکم والحسد حضور نے فرمایا حسد تو بچو کیونکہ حسد نیکیاں انج کھاندا ہے جویں سکی لکڑی نہ اگ کھاندی ہے اگ دے تھلے یعنی سکی لکڑی اونوں اگ لاؤ فوراً کھا جائے گی انجی فرمایا تیریاں نیکیاں حسد کھا جائے گا حسد تو اپنے آپ ایک روحانی بیماری ایک قلبی بیماری ہے روح دی بیماری ہے بندے دا جسم بیمار ہوئے تو ڈاکٹر کول جائیے انجی بندے دی روح بیمار ہو جائے نا تے اے دا علاج اللہ نے قرآن وچ رکھیا ہوا ہے
مدینے والے دے فرمان وچ رکھیا ہے لوگاں نے حیرانگی دی ہوئی بات طویل نہ ہو جائے لوگاں نو حیرانگی ہوئی بھئی وہ بھی ساڈے نال دا ہے ساڈا برادری دا رشتہ داری دا ساڈا پڑوسی ہے ساڈی رشتہ داری وچ ہے تے اینو حضرت معروف کرخی فرماندے نے ایدے کولو جا کے دعا کرواؤ انہاں کیا حضور اسی تواڈے کولو دعا کروان آئے ہیں تسی سن اودا بوا دکاندار دا بھی کھا چھڑیا گل سمجھ نہیں آئی آپ نے فرمایا جاؤ تے صحیح جا کے ایک باری انہوں آکھو تے صحیح میرا حکم من کے جاؤ تے الامر فوق الادب ادب نالو حکم دا درجہ زیادہ ہے فرمایا میں حکم دے رہا تے حکم میرا من دے ہوئے جا کے اودے کولو دعا کرواؤ تے اللہ تواڈی اس دی دعا قبول کرے گا اور ضرور رب رحمت دی بارش عطا فرما چھڑے بندے منن مجبور اٹھ کے گئے جا کے عرض کی تھی کہ حضور والا ساڑھے واسطے تو تسی بھی بڑے صاحب کمال ہو بڑے بزرگ ہو بڑا درجہ رکھ دے ہو بات اس طرف نکل جائے گی میرا وہ موضوع نہیں جی میں بادشاہ دے نال ملاقات اس میراسی دی کروائی نا حضرت غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ تے ملاقات بادشاہ دے نال جدو اس میراسی دی ہوئی تے اس بادشاہ نے جدو او دا احترام اس قدر کیتا نا تے میراسی ان پریشان ہو گیا بھی یہ حضرت غوث اعظم میں نے سمجھ لیا تے انہیں پکاریا فریاد واسطے یا غوث اعظم اور مدد کرو اے من جبہ دستار تساں پوا چھڑیا ہے تے ہن بادشاہ مندا ہی نہیں یہ گل جدو حضرت غوث اعظم تشریف لے کے آئے نا تے آپ نے فرمایا اے سچ آدا ہے یہ میرا مرید بنیا تے نواں نواں مرید بنیا تے اینو میں ہی جبہ دستار پوا چھڑیا ہے دی فرمائش دی اوتے اے دے پلے ککھ بھی نہیں تے میں ہی غوث اعظم بادشاہ کیا میرے واسطے تے اے غوث ہے اتنی دیر تک تے تسی بھی میرے گھر نہیں آئے جتنی دیر تک اے میرے گھر پہلے آکے بیٹھا میرے واسطے تے تسی نہیں اے غوث اعظم اس طرف بات نکل جائے گی انہیں کیا کہ معروف کرخی دے سامنے اگر اسی تیری گل کریے تے وہ دن میں دعا نہیں کروں گا جا کے وہ تاجر کولو دکاندار کولو دعا کرواؤ زیادہ ساڑھے واسطے تو معروف کرخی تو بھی زیادہ بادشاہ تے زیادہ نیکوکار اور زیادہ پیشوا بن گئے جدو انہیں گل سنی نا تو پھر جیڑا عاجز بندہ ہوندہ ہے نا جیڑا اپنے آپ نو مٹاندہ ہے جیڑا اپنے آپ نو جھکاندہ ہے اپنی شہرت نہیں کردہ وہ تے یاد کہ میں کچھ بھی نہیں من تواضع للہ رفعہ اللہ تعالی حضور نے فرمایا جیڑا اللہ واسطے جھک جاوے اللہ انہوں ہر جہاں تو بلند فرما چھڑدا ہوتا ہے انہیں کیا بھی میں تے اس قابل نہیں تسی جا کے آپ دی خدمت چرز کرو کہ تسی دعا فرماؤ کجا گٹا کجا بربٹا میں کتھے میری شان کی تو تواڈی شان کی میں نہیں یہ کر سکتا جدو واپس آئے نا آپ فرمایا کہ تسی انہوں جا کے آکھو کہ معروف کرخی یہ حکم دے رہے ہیں کہ دعا تو ہی منگنی ہے تینی منگنی پونی ہے آج اے رب دا تے ساڈا وعدہ ہو گیا ہے کہ اتنی دیر تک بارش نہیں وسنی جتنی دیر تک تاجر دے دعا واسطے ہاتھ نہیں اٹھ گیا اور دعا تو ہی منگے گا تے رب رحمت دی بارش عطا فرمائے اور پھر واپس آئے جدو واپس آئے نا تو جدو پھر انہیں اجتماع سارا مجمع ویکھیا نا تو کہنے لگا پھر واپس آ گئے ہو کیا بھی نہیں آج یار دی یار دے نال گل ہو گئی ہے کہ دعا تو منگے گا تے رب رحمت دی بارش عطا فرمائے حضرت معروف کرخی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا مرید آپ دا غلام تجارت کرن والا دکانداری کرن والا آپ دے حکم دے نال مصلی بچھا لے آئے رب دی بارگاہ دے اندر دستے دعا نو دراز کر لے آئے ہاتھ دعا واسطے اٹھا لینے رومی کشمیر میاں محمد بخش علیہ رحمہ آپ نے ترجمہ کیتا آپ فرماندے نے گویا و دکاندار رب دی بارگاہ وچ عرض کر رہا کہ رحمت دا می پا خدایا تے میرا باغ سکا کر ہرے پوٹایا امید میری دا کر دے میوے بھرے خالق اعلان کردہ ہے بندہ میرے کولو سوال کرے میں انہوں عطا کرنا وا بندہ میرے کولو سوال کرے میں انہوں عطا کرنا وا
میں بڑی خوبصورت حدیث آپ بھائیاں دی توجہ دی نال آپ دی خدمت وچ رکھنا چاہنا وا۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کائنات دے لوگاں دا اصول ہے اگر تسی لوگاں کولو سوال کرو گے لوگ ناراض ہو جان گے، لوگاں کولو سوال کرو گے لوگ احسان جتلان گے، لوگاں کولو سوال کرو گے شرمندہ کرن گے، لوگاں کولو سوال کرو گے بندیاں دے وچ عزت کر دین گے، قرض سمجھ کے دین گے، احسان بڑھا کے دین گے، منگو گے ناراض ہو جان گے۔ لیکن میرے خالق دا اصول بالکل الٹے۔ مصطفیٰ کریم نے فرمایا من لم یسأل اللہ غضب علیہ، فرمایا کائنات کولو سوال کر لویے ناراض ہو جائے، رب کولو منگنا چھڑ دئیے رب ناراض ہو جاندا، رب کولو منگنا چھڑ دئیے رب ناراض ہو جاندا ہے۔ فرمایا رب بڑا خوش ہوندا ہے، رب بڑا خوش ہوندا ہے۔ حضور نے فرمایا اللہ رب العالمین نے فرمایا جبریل میرا بندہ کی گل کر رہا سی؟ جبریل عرض کردا اے رب ذوالجلال تیرا بندہ تیرے کولو سوال کر رہا ہے۔ اللہ فرماتا جبریل اجے تک انہوں عطا نہیں کرنا، سونیا وجہ کیے؟ فرمایا اے منگدا میرے کولو بڑا سونا پیا لگدا ہے، اے منگدا میرے کولو بڑا سونا پیا لگدا ہے۔ حضور فرماندے نے دوجی واری سوال کردا ہے بندہ، اجے میں کل حدیث مبارکہ پہ پڑھنا سا، جبریل عرض کردے نے سونیا ہون عطا کر دئیے، رب فرماندا ہے نا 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 ہجے بھی عطا نہیں کرنا، اے میرے کولو منگدا بڑا سونا پیا لگدا ہے۔ جدو تیسری مرتبہ بندہ رب کولو سوال کردا ہے، رب خوش ہو کے اعلان کردا جبریل جی رب جلیل حکم ہوئے، فرمایا ہون عطا کر دے، ہون عطا کر دے، دے دے وانڈا۔ سونیا وجہ کیے دو واری کوئی نو دیتا، تریجی واری کیوں پیا دینا ہے؟ فرمایا بار بار منگدا سی مینوں بڑا پیارا لگدا رہا ہے، ہن مین پتہ چل گیا ہے انہیں میرے علاوہ کسی غیر دا دروازہ کوئی نہیں کھڑکایا، میرے علاوہ کسی بت دے کے کوئی نہیں جھکیا، میرے علاوہ کسی مخلوق دے سامنے گردن نو نہیں جھکایا، میرے علاوہ کسی دے سامنے اپنا متھا نہیں ٹیکیا۔ یا ملائکتی قد استحییت من عبدی ولیس لہ غیری، اے میرے فرشتیوں مینوں اس بندے کولو حیا آ دیے، میں اس بندے کولو شرم آ رہی ہے، ایدہ میرے علاوہ کوئی نہیں، اینوں دے چھڑو دے چھڑو دے چھڑو۔ پھر رب العالمین نے فرمایا وَلِلَّهِ الْأَسْمَاءُ الْحُسْنَى فَادْعُوهُ بِهَا۔ فرمایا میرے نام بڑے سونے نے، میں کریم بھی ہاں، میں رحیم بھی ہاں، میں جبار بھی ہاں، میں قہار بھی ہاں، میں غفار تے تواب بھی ہاں، میں رزاق تے باسط بھی ہاں، میں منتقم تے حی قیوم تے ذوالجلال والاکرام دیاں شانہ والا۔ میرے نامہ دے وسیلے دے نال میرے کولو دعا کرو گے، میں تہاڈی دعا نو قبول فرما لواں گا۔ اس دکاندار نے رب دی بارگاہ دے اندر دستے دعا دراز کیتا ہے، گویا اعلان کر رہا سی کہ رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا، او جے ایک قطرہ بخشے مینوں تے کم بن جاندئی میرا۔ بندے دی دعا مکمل ہوئی، دکاندار دی دعا مکمل ہو گئی، یہ دو دعا مکمل ہوئی، کالے بدل چڑھائے نے،
رحمت دی بارش وسنا شروع ہو گئی. لوگاں نو دکاندار بھی بھول گیا, لوگاں نو بارش بھی بھول گئی, لوگاں نو اپنی بھوک تے پیاس بھی بھول گئی. دوڑے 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 معروف کرخی دی خدمت دے اندر حاضر ہوئے نے. عرض کی تھی حضور والا فلسفہ سمجھ نہیں آیا, راز نہیں کھلیا, تسی دعا کر دے گل سمجھ میں چاہندی سی. اے بندہ ساڈے ورگائی ہے, اے کوئی وکھریاں نمازاں نہیں پڑھدا, اے بھی 5 ہی پڑھدا ہے 6 نہیں پڑھدا, اے بھی سال دے وچ 30 روزے رکھدا ہے کوئی 60 روزہ نہیں رکھدا, اے بھی ساڈے ورگا بندہ ہے, گناہگار بھی ہے, ساڈی برادری دا بھی ہے, قبیلے دا بھی ہے, اسی اینو جاننے ہاں کنا کو نیک ہے. ایتیاں دعاواں کیوں کروائیاں جے, تے دی دعا دی برکت دے نال رب بارش کیوں نازل فرما دیتی ہے. حضرت معروف کرخی دے جملے سنتے دل دی تختی تے نوٹ کر. حضرت معروف کرخی نے فرمایا پیدا کرن والے رب دی قسم جدوں دی نے دکان بڑھائیے نہ جھوٹ بول کے سودا خریدے آئے, نہ جھوٹ بول کے سودا بیچے آئے. میرا تے رب دا وعدہ ہو گیا ہے, ایڈا سچا تاجر تیرے محلے دے اندر موجود ہے. اینو آکھ دے رب ہلانا تیرا کم ہے, تیرے سچ دی برکت دے نال رب قبول فرما. حضور نے فرمایا اے سعد, حضرت سعد حضور نے ایک وصیت کی تھی, توجہ کرنا. حضور نے فرمایا اے سعد اپنی روزی پاک کر لے, اللہ تیریاں دعاواں قبول کرے گا. اپنی روزی نو پاک کر, اللہ تیریاں دعاواں قبول کرے گا. حیران ہو کے صحابہ نے عرض کی تھی حضور روزی کیویں ناپاک ہوگی. توجہ, حضور نے فرمایا جیڑا رزق جیڑی روزی جھوٹ بول کے اکٹھی کیتی جائے وہ حرام, وہ ناپاک ہے. وہ رزق پاک نہیں جس دے اندر جھوٹ دی ملاوٹ ہو جائے. جتھے سارا دن جھوٹ دا کاروبار, جتھے صبح اٹھنا ہے تے جھوٹ تو شروع ہونا ہے, راتی سونا ہے تے جھوٹ, سچ کول تڑفدا ہے ترسدا ہے میں بھی ہاتھ لا لو. جتھے قسماں جھوٹیاں, جتھے گل جھوٹی, بولنا ہے تے جھوٹ, سننا ہے تے جھوٹ, ویکھنا ہے تے جھوٹ, بنیاد ہی جھوٹ ہے. ہر گل دے اندر جھوٹ دی آمیزش ہے. دکاندار قسمہ چوک رہا ہے جھوٹیاں, وپاری قسمہ جھوٹیاں چوک رہا ہے, چاہے کوئی مال ڈنگر دا وپاری ہے, چاہے کوئی فصل دا وپاری ہے, چاہے کوئی اونج کاروبار کر رہا ہے, رزق روزی دا کوئی بھی اس دا وسیلہ ذریعہ ہے, وہ دے اندر جھوٹ دی ملاوٹ ہے. چاہے کوئی نوکری پیشہ بندہ ہے کسی بھی حوالے دینا, چاہے کوئی منبر و محراب تے بان والا بندہ ہے, اگر وہ بھی جھوٹ بولے گا, جھوٹ بول کے گلاں کرے گا, اور اس دے معاملے تے جھوٹ اور زیادہ سخت ہے. حضور نے فرمایا من کذب علی متعمدا فلیتبوا مقعدہ من النار او کما قال. حضور نے فرمایا جن نے میرے حال جھوٹی گل منسوب کی تھی اودا ٹھکانہ جہنم. یعنی جھوٹ اتنی بڑی برائی ہے, اتنی بڑی نجاست ہے, اتنی بڑی غلاظت ہے کہ ساریاں بیماریاں دی ماں ہے, ساریاں گناہاں دی جڑ ہے, اور سارے فسادات دا منبع اور مخزن ہے. اس دے وچوں ساریاں بیماریاں اور گناہ جنم لیندے نے. اس واسطے جیڑا بندہ سچ بولدا ہے, سچ سندا ہے, سچ ویکھدا ہے, جھوٹ تو نفرت کردا ہے, جھوٹ دے قریب نہیں جاندا, اونوں مبارک ہوئے. اللہ او دی روزی وچ بھی برکت پائے گا, او دی اولاد دے اندر بھی برکت پائے گا, او دے کاروبار دے اندر بھی برکت, او دی عمر دے اندر بھی برکت. جھوٹ بولن دے نال بندے دا مال بھی گھٹدا, عمر بھی گھٹدی. یاد رکھو بندے دا مال بھی کٹے گا, عمر چ بھی برکت ختم ہوئے گی. اور سچ بولن والا بندہ اللہ دا بھی پیارا ہے تے حضور دا بھی پیارا ہے. حضور نے فرمایا الصدق ینجی والکذب یہلک. حضور فرماندے سچائی بندے نے پار لا چھڑ دی ہے, جھوٹ بندے نے تباہ کر دے, دنیا وچ بھی تباہ کردا ہے, آخرت دے اندر بھی تباہ کردا ہے. ضروری نہیں میں ابتدا وچ ایصال ثواب دی ایک حدیث مبارکہ آپ کو سنائیے, بے شک محفل ایصال ثواب دیے, لیکن اس ارادے نال چند گلاں کیتیاں کہ جڑیاں گلاں سا قرآن و سنت چ کیتیاں انہاں دا ثواب اسی جان والے بخش دئیے, تاکہ اللہ انہاں دا بھی بیڑا پار کرے. اور اسی بھی اس ایصال ثواب دی محفل چو کوئی لنگر لے کے جائیے, کوئی گل پلے پا کے جائیے, اور کوئی ایک بندہ بھی, کسی ایک بندے نے بھی اپنے آپ نو سچائی دی طرف راغب کر لیا نا, میری تو تہاڈی نجات دی ضمانت ہو جائے گی. کسی ایک دے بھی لب ہل گئے, آمین نکل گئی, جملے نکل گئے,
سچائی دی برکت دے نال اللہ رب العزت حضرت غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ انہاں تو بھی مندا ہے میں بھی مندا، 11ویں کھا بھی رہے ہیں پکا بھی رہے ہیں، بھاویں اوندا احترام ہے یا نہیں وہ الگ بات ہے، اس دا فلسفہ سمجھ آ رہا ہے یا نہیں آ رہا، 11ویں کھاندے بھی پیا پیندے بھی پیا سارا کچھ ہوندا پیا، پکا بھی رہے ہیں کھا بھی رہے ہیں مزا بھی رہے ہیں، غوث پاک دے نام دا لنگر پکدا بھی ہے، نعرے بھی بجدے ہیں، 11ویں ہوندی ہے۔ تے غوث پاک دا پہلا سبق کی سی؟ آپ نے فرمایا سی کہ میں نے ماں آکھیا پتر جھوٹ نہیں بولنا، میں یہ درم جڑے تھے رکھے ان دینار میں تے کڈ کے اس کو پیا دینا، میری ماں من درس دیتا ہے کہ عبدالقادر جھوٹ نہیں بولنا، میں جھوٹ نہیں بولیا، اللہ نے جھوٹ تو بچن دے نال اور سچ دی برکت دے نال ولایت دی شہنشاہی عطا فرما چھڈی۔ اس واسطے سچ بہت بڑی نعمت ہے، بہت بڑا خزانہ ہے، اللہ کریم سن سب نو سچ بولن دی اور جھوٹ تو بچن دی توفیق عطا فرمائے۔ اور بارے دیگر میں دعا